السلام علیکم ورحمۃ اللہ۔ نحمدہ ونصلی علی رسولہ الکریم، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ محترم سامعین، حاضرین، میرے دوستوں، میرے بھائیوں، میرے عزیزوں، معزز حاضرین و ناظرین، میں عاجز نے کی بیان کرنا ہے، میں سمجھنا ہے کہ بیان کرنے والے نوں انشراح صدر دی دولت ہونی چاہیے، انہوں فہم و فراست دا مالک ہونا چاہیے، او مقرر فصیح الزبان ہوئے، او دور اندیش ہوئے، تفقہون ہوئے، سب تو زیادہ انہوں انشراح صدر دی دولت ہوئے تے پھر ہی کچھ بیان کر سکتا ہے۔ میرے دوستوں، میرے عزیزوں، دعا فرماؤ اللہ منو تے توانو اپنی رحمت فضل نال انشراح صدر دی دولت دا مالا مال فرمائے۔ یہ دولت بڑی ضروری ہے، انہوں بیان کرنے واسطے، قرآن دی اشاعت و ترویج واسطے، قرآن دی نشر و اشاعت واسطے، توحید نو بیان کرنے واسطے انشراح صدر دا ہونا ضروری ہے۔ اللہ منو تے توانو اتھے بہنا، میرا سناؤنا تہاڈا سننا اللہ اپنی بارگاہ وچ قبول فرمائے اور میرا تے تہاڈا ذریعہ نجات بنا دے۔ میں عرض کر یا ایھا الذین آمنوا، اے ایمان والو، کتب علیکم الصیام، فرض کر دیتے گئے نے اوپر تواڈے، کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ کما کتبہ، جس طرح فرض کیتے گئے، علی الذین، اوپر انہاں لوکاں دے، من قبلکم جڑے تواڈے تو پہلو سن، لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ اللہ احکم الحاکمین نے اپنی مقدس کتاب اس مقام تے 4 چیزاں دا تذکرہ فرمایا۔ اس آیت مبارکہ وچ اللہ پاک نے 4 چیزاں بیان کیتیاں ہیں۔ پہلی چیز، یا ایھا الذین آمنوا، ایمان والیاں نو خطاب کیتا ہے، ایمان والیاں نے گل کیتی ہے، ایمان والیاں نو بلایا ہے۔ اگلا حکم، کتب علیکم الصیام، دوسری چیز یہ دس دیتی کہ اسی تواڈے تے روزے فرض کر دیتے گئے آ، اللہ نے اپنا حکم نافذ کر دیتا، آرڈیننس جاری کر دیتا گیا ہے۔ تے تیسرا حکم، کما کتب علی الذین من قبلکم، اللہ نے یہ بھی دس دیتا کہ اے روزے اس تو پہلی امتاں تے بھی فرض سی، اے دی تاریخ نو بیان کر دیتا، اے دی مدت نو بیان کر دیتا۔ 3 چیزاں ہو گئیاں تے چوتھی چیز کی ہے، لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ۔ ایمان والے کون ہیں؟ ایمان والیاں دی تعریف کی ہے، مجھ ایمان دے تھوڑا جا گزارشات کرانگا انشاءاللہ، محدود جا ٹائم ہے، انتظامیہ نے منو اگے بھی ہدایت کی تھی جناب تھوڑا جا ٹائم رکھو، تو اللہ دی توفیق نہ ہی انسان بیان کر سکتا ہے، جو کچھ اللہ نے منظور ہوئے گا انشاءاللہ میں تہاڈی خدمت چ بیان کرانگا۔ میں اج ایمان دے بارے تھوڑی جی روشنی پاواں گا۔ ایمان والے کون ہیں؟ ایمان والیاں دی تعریف کی ہے، ایمان دا مقصد کی ہے، میں یہ تھوڑی جی گزارشات کرانگا۔
اے مشکات دی حدیث ہے، یہ باب شرح کتاب الایمان شروع، قاری صاحب حافظ صاحب ماشاءاللہ تشریف فرمائے، میرے زیادہ جان دیا، یہ باب پہلا باب کتاب الایمان مشکات شریف دا تے پہلی حدیث تے دے راوی کون ہے؟ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ۔ یہ کسے بھی تعارف دے محتاج نہیں۔ جیڑی میں عرض کیتی سی کہ یہی لوگ آ جنہاں نوں انشراح صدر آ، جڑے فہم و فراست دے مالک آ، جڑے فصیح الزبان آ، جڑے اللہ اور اس دے رسول دے قریب آ، یہ لوگ متقی آ، یہی لوگ پرہیزگار آ۔ انہاں دیاں ایویں نہیں اللہ نے انہاں دی خواہشات نوں، انہاں دے فیصلیاں نوں قرآن بنا دیتا۔ میں عمر فاروق رضی اللہ تعالی عنہ جدوں انہاں نے کوئی انہاں دے دل چ کوئی خواہش پیدا ہوئی ہے، کوئی انہاں نے ارادہ کیتا، میرے اللہ نے قرآن بنا دیتا۔ اب ویکھو نا، اجے کل 17 رمضان نوں جنگ بدر ہوئی تے جنگ بدر وچ اللہ پاک نے سارے مسلمانوں اسلام نو فتح عطا فرمائی۔ ایک کافراں دے 70 قیدی ہو گئے تے 70 ہی انہاں دے کافر مارے گئے۔ یہ جڑے قیدی ہو گئے نا، میرے پاک پیغمبر بڑے شفیق تے رحیم سی، آپ نے سوچیا انہاں دی جاناں ضائع ہون گیاں، ہوئے نا تے انہاں کو فدیہ لے کے انہاں نو آزاد کر دیتا جاوے تاکہ اسلام کچھ مضبوط ہو جائے گا، ساڈی معاشی طور تے اسی کوئی مستحکم ہو جائیں گے۔ اللہ دے رسول نے حضرت ابو بکر صدیق نال، اس حضرت عثمان غنی نال، دیگر صحابہ نال مشاورت نال انہاں نو فدیہ لے کے آزاد کر دیتا۔ لیکن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا فیصلہ کچھ ہور سی۔ آپ نے فرمایا سونیاں یہ کی کیتا جے؟ یہ میں تے یہ چاہنا ہے تسی میرا جڑا رشتہ دار ہے، کیونکہ سارے قریش دے سی، مکے دے سارے قیدی سی، تو آپ دے سارے رشتہ دار سی، صحابہ دے رشتہ دار سی، تو آپ نے حضرت عمر فاروق نے فرمایا سونیاں میری تے خواہش ہے سی کہ میرا رشتہ دار میرے حوالے کرو، حضرت ابو بکر صدیق دا رشتہ دار او دے حوالے کرو، عثمان غنی دا او دے حوالے کرو، دیگر صحابہ دے رشتہ دار او دے حوالے کرو، اور انہاں دی گردناں اڈا دتیاں جان، انہاں نوں پتہ لگ دے اسلام کی ہے، اسلام دی داد پہ جاوے، اسلام دا غلبہ تے چرچا ہو جاوے۔ تے میرے اللہ نے حضرت عمر فاروق دی گل نوں پسند کر کے ساڈے تے قرآن نازل کر دیتا۔ اسی طرح ہی حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے یہ تے فیصلہ سی نا، یہ میرے فاروق جڑی خاصدار کرتے سی نا، اللہ انہوں بھی قرآن بنا دیندہ سی۔ میرے فاروق نے رضی اللہ تعالی عنہ نے امہات المومنین الویکھیا، ازواج مطہرات الویکھیا کہ پردہ نہیں کر دے۔ آپ نے فرمایا سونیاں میری خواہش ہے کہ امہات المومنین ازواج مطہرات پردہ کرن، تے اللہ نے قرآن بنا کے ساڈے تے نازل کر دیتا، ساڈے واسطے پردے دا حکم نافذ کر دیتا۔ میں یہ عرض کر رہا سا کہ انشراح صدر ہوئے تے پھر ہی کوئی بیان کر سکتا ہے۔ یہ واسطے انبیاء نے دعاواں کیتیاں تے کچھ انبیاء نو اللہ نے آپ ہی یہ دولت عنایت کر دیتی۔ میرے پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قرآن چ فرماوندا، اللہ فرماوندا علم نشرح سونیا لک صدرک، اسی تیرا سینہ نہیں کھول دیتا۔ آپ نے دعا نہیں فرمائی، اللہ نے خود ہی انشراح صدر دی دولت عطا کر دیتی ہے۔ علم نشرح لک صدرک، سونیا اسی تے تیرا سینہ کھول دیتا۔ ورفعنا لک ذکرک، تے تیرا اسی ذکر نو بلند کر دیتا۔ اے دے واسطے انبیاء نے بھی دعاواں کیتیاں تے کئیاں نو اللہ نے آپ ہی عنایت کر دیتا۔ کچھ صحابہ واسطے بھی اللہ دے رسول نے دعاواں فرمائیاں۔ مینوں یاد آیا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ اپنے پاک پیغمبر دے مدرسے دے طلباء دا بڑا ہونہار طالب علم سی۔ اے پر رحمت تھڑے تے بہ کے اے مسجد نبوی دے اس چبوترے تے بہ کے علم حاصل کردا سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زیادہ اپنی زندگی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت وچ گزاردا سی۔ اے نا حافظ دے حوالے نہ کچھ کمزور سی تے نبی پاک صلی اللہ علیہ وسلم ایک دن حضرت ابو ہریرہ دے سینے تے ہاتھ رکھ کے دعا کر دے، اللہ نو فرماوندے یا اللہ میرے ابو ہریرہ دا سینہ کھول دے، انشراح صدر دے نو دولت عطا فرما دے۔ میرے ابو ہریرہ دے سینے تے اللہ پاک دے رحمت ہاتھ پھر گئے تے میرے ابو ہریرہ دا سینہ کھل گیا۔ آج علماء کو پوچھو، مدرسین کو پوچھو، محدثین کو پوچھو کہ ابو ہریرہ سب تو زیادہ ابو ہریرہ حدیثہ دے راویہ، سب تو زیادہ حدیثہ مرویہ کہ ابو
अबू हुरैरा कोलों हाँ। ये मैं दसना चाहना कि इनशराह सदर की दौलत वास्ते अल्लाह को दुआ करया करो, इनशराह सदर होएगा तो फिर ही असी किसी ने गल कर सकते हैं, किसी के सामने कोई फैसला कर सकते हैं, किसी के सामने अपनी कोई राय बयान कर सकते हैं। तो ये वास्ते अल्लाह को हर वक्त दुआ के मतलूब तालब होना चाहिए है। मैं अर्ज कर रहा सा कि ये मिशकात शरीफ की हदीस है, किताबुल ईमान ਇਹਦਾ ਬਾਬ ਹੈ, ਸ਼ੁਰੂ ਦੀ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਫਾਰੂਕ ਫਰਮਾਉਂਦੇ ਆ, ਇੱਕ ਦਿਨ ਅਸੀਂ ਮਸਜਿਦ ਵਿੱਚ ਬੈਠੇ ਹੋਏ ਸਾਂ, ਇੱਕ ਆਉਣ ਵਾਲਾ ਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਅਸੀਂ ਵੇਖਦੇ ਹਾਂ ਕਿ ਉਹਦਾ ਬੜਾ ਹੀ ਸਫੈਦ ਲਿਬਾਸ ਹੈ, ਉਹਦੇ ਵਾਲ ਵੀ ਸਿਆਹ ਆ, ਉਹਦੇ ਪੈਰਾਂ ਤੇ ਕੋਈ ਸਫ਼ਰ ਦੇ ਅਸਾਰ ਕੋਈ ਨਹੀਂ। हज़रत उमर फारूक फरमाते असी कुछ पंज च पै गए, कुछ हैरान जे हो गए कि अगर तो मदीने का होंदा असी इनू पहचान लेंदे, अगर मज़ाफात चो होंदा कि तो बाहर आउंदा, इहदे उत्ते सफ़र के आसार होंदे, इहदे कपड़ियां ते कोई सरबट होंदे, इहदे पैरां ते कोई गर्दो गबार होंदा, इहदे सिर ते कोई पैर इहदे कोई सफ़र के आसार होंदे, ते साडे तो उन्होंने पहचान का भी कोई नहीं। ये बड़ा ही खूबसूरत नौजवान अल्लाह के पाक पैगंबर की खिदमत च हाज़र हो जाता है ते अल्लाह दे पाक पैगंबर दे गोडे ना गोडा ला के बह जाता है, नहायत ही मुअद्दिबाना अंदाज में बह जाता है। और मैं कहना है उस्ताद का अदब सीखना जे तो जबरील को सीख लो, आपको सीखो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम के कोल हाज़र हो जाता है, बड़ी अदब ना एहतराम ना मेरे पैगंबर के कोल बह जाता है, तो आन के की फरमाउंदा ये शख्स खूबसूरत नौजवान शख्स जो फरिश्ता सी, जबरील अलैहिस्सलाम सी, इंसानी शक्ल चाहे ते फरमाओ का अर्ज कर लगे सोनिया मन ईमाना, मैनू दसो ईमान की चीज़ है, मन ईमाना या रसूलुल्लाह। अल्लाह अकबर, अल्लाह दे पैगंबर मैनू ये दसो ईमान की है। काला अखबिरनी अनल ईमान, मैनू दस दो, मैनू खबर दे दो, इन्फॉर्मेशन दे दो कि ईमान की चीज़ है। अल्लाह के पैगंबर फरमाउंदे आ, आना तो मैनू बिल्ला है, मैं अल्लाह का ईमान ले आवां, व मलाइकतिही ते ओदे फरिश्तियां ते ईमान ले आवां, व कुतुबिही ते ओदियां किताबां नूं भी मन लवां, व रसूलिही ते ओदे रसूलां ते ईमान ले आवां, वल यौमिल आखिर ते दिन क़यामत नूं भी मन ला। इस कड़ी भी यकीन कर ला, जिन्हें आके रहना इन्हें टलना नहीं। अल्लाह दी लिखियां पूरियां होनियां चीज़ां ये ते भी ईमान लाया। ते अल्लाह के रसूल ने जबरील नूं होर की फरमाया, व तुमिनु बिल कदर खैरिही व शर्रिही, ते तकदीर ते भी ईमान लाया, अच्छी बुरी तकदीर ते भी ईमान लाया। जे तैनू कोई राहत पहुँचे, जे तैनू कोई तकलीफ पहुँचे तो अल्लाह की तरफों कही। लेकिन अज सारा वाह आवा ही उल्टिया है। अज असी की समझते हैं, की करते हैं, जे ते कोई बीमारी आ जाए, मुसीबत आ जाए, कोई मुकदमा आ जाए, असी कहने जी अल्लाह ने दिता, अल्लाह अल्लाह हो गया, अल्लाह ने अंज किया, उत्थे गए तो हादसा हो गया, अल्लाह ने, ये सारे अल्लाह लो। तो जो शफा का काम हो फिर असी टेरियां दे जाने, फिर असी सरकारां को जाने, फिर असी पीरा फकीरां को जाने। ये जनाब उन्होंने करम ना ठीक होया, उन्होंने किया ना, ना मेरे मुहतरम, ये बिल्कुल तो धोखे ते फ्राड विच आ। ये तकलीफ देंदा भी अल्लाह है ते तकलीफ टालदा भी अल्लाह वा। मैं पूछना अज तक किसे क्या है कि तकलीफ जी आई हो तो कह पीर ने दी आ, मैनू फलाने ढेरी ने दी आ, फलाने मैनू शाह साहब ने दी आ, नहीं कहे उदों कहे ये अल्लाह लो आई है। तो जो राहत आ जाए ये पीरा लो आई है, कि बेइंसाफी है भी। लेकिन अल्लाह के रसूल की फरमा रहा कि तुसी तकदीर ते ईमान रखना, ये अच्छी बुरे ते फैसले ते अल्लाह को मन लेना है। ईमान का असल मकसद ये आ इसे ते एतमाद करना, उहदी गल नूं सच्चिया मन लेना, अल्लाह की ज़ात ते एतमाद करके ते अल्लाह ते ज़ात ते एतमाद करके अल्लाह ताला ते भरोसा कर लेना, अल्लाह ताला नूं अपना हाजत और रहबर और नमा मन लेना। एक होर हदीस सुनो, हज़रत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला अन्हो ये फरमाते ने, इस हदीस के रावी कौन है? हज़रत मुआज़ बिन जबल रज़ी अल्लाह ताला अन्हो ये फरमाते ने, मैं एक दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम की सवारी ते मगर बैठा होया सा। आप फरमाते ने, या मुआज़, ए मुआज़, कुल मैं अर्ज की कुल तो लब्बैका या रसूलुल्लाह, अल्लाह के रसूल मैं हाज़र हाँ। किड्डा मुअद्दिबाना अंदाज मेरे पैगंबर दे सहाबा दा, मेरे पैगंबर दे मदरसे दे तुलबा दा किन्ना मुअद्दिबाना अंदाज है। कहने ने कुल तो लब्बैका या रसूलुल्लाह,
کی پوچھتے جے معاذ بن جبل دیا شانہ، بڑا ہی جلیل القدر صحابی آ۔ اے صحابی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مسجد وچ عشاء دی نماز پڑھ دے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے پڑھ دے تے پھر مدینے دے کسے مضافات جا کے دوبارہ جماعت کراؤندے۔ انہاں نوں بڑے شرف حاصل سی جدوں انہاں نوں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مدینے دا دائی بنا کے بھیجیا، مبلغ بنا کے بھیجیا۔ یہ شان ویکھو، آپ نے انہوں سواری تے سوار کر دیتا ہے، مہارت وچ پھڑ لیا، جگاں دے پھر پیر جگاں دے سردار نے اپنی مہارت وچ پھڑیے تے انہاں نوں سواری تے سوار کیتا ہے تے مدینے تو باہر لے کے چلے جاندے آ۔ انہاں دا منہ سواری دا یمن ول کر دیندے آ، کہندے معاذ ہاں جی یا رسول اللہ کی حکم ہے، معاذ تو جانا ہے، اے واسطے برکت دیاں دعاواں کیتیاں تے فرماؤن لگے معاذ جدوں تو واپس آوے ہو سکتا میں نہ دنیا دے ہوواں، اج تیری تے میری اے ہوئی ملاقات ہوئے۔ کنیاں شاناں معاذ دیاں اس حدیث دے اے راوی آ۔ معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے رسول نے فرمایا معاذ حل تدری، کیا تینوں پتہ ہے، تو جاننا ہے ما حق اللہ عز و جل علی العباد، تینوں پتہ ہے اللہ دا حق کی ہے بندیاں دے، اللہ دا بندیاں تے کی حق ہے۔ میں عرض کی یا رسول اللہ قال تسی جانو تے اللہ دا رسول جانے، اللہ دے پیغمبر فرماؤن لگے قال حق اللہ علی العباد، اللہ دا حق بندیاں تے اے آ این یعبدو کہ او دی ہی عبادت کرن، ایک اللہ نو ہی بکارن، ولا یشرک بہی شیئا تے دے نال کسے نو شریک نہ کرن۔ اے بھی ایمان دا حصہ ہے، اللہ نو ایک مننا، او دی ذات صفات وچ کسے دوسرے نو شریک نہ کرنا، اے بھی ایمان دا حصہ ہے۔ ایمان اللہ نے اللہ دے ایمان لیاؤں دا، اللہ نو ایک من لینا، او دی ذات صفات وچ کسے نبی نو، کسے ولی نو، کسے ادنا نو شریک نہ کرنا، اللہ رب سچے نو من کے او دے تے ایمان لیاؤنا، اللہ پاک دی ذات دے نال کسے ہور ولی پیر مرید نو کسے نو شریک نہ کرنا، یہ دا نا ایمان ہے۔ اور سنو اللہ ایمان دی تعریف کی ہے، قَالَ تَدْرُونَ بِالْإِيمَانِ، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا جو مرض کرنا ہے اللہ کے رسول صلی اللہ علیہ وسلم دی پاک مقدس کتاب جو نکلے ہوئے کلمات میں بیان کرنا ہے، اللہ مینوں ایہی بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ جان لکا لا تدرون مل ایمان، کیا تسی جان دے جے ایمان کیے، اب اللہ اللہ نال ایمان کیے، امان کے نوان دینے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے دا رسول ہی نبی اے صحابہ فرماؤں لگے اللہ دے دا رسول ہی بہتر جاندہ ہے، آپ نے فرمایا تسی کہو شہادت اللہ الہ الا اللہ، گواہی دے دیو اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اللہ تو علاوہ پوجا تے پرستش سے لائق کوئی نہیں، وَأَنَّ مُحَمَّدُ الرَّسُولُ اللَّهِ تے محمد اللہ دے رسول ہے، اے دے تے ایمان لے آؤ، وَإِقَامَ الصَّلَاةَ تے نماز نو قائم کر لو، وَإِيتَاءَ الزَّکَاةَ تے زکات نو ادا کر دو، وَالصِّيَامُ رمضان تے رمضان دے روزے رکھو۔ محترم اب ٹائم بہت زیادہ ہو گیا، میں اختصار دا جو کچھ بیان کیتا اللہ قبول کرے۔ میں عرض کرنا ہے کہ اگر اے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میں نہیں عرض کر رہا، نبی دی زبان ہے، نبی محترم فرما رہا کہ جس بندے نے انہاں چیزاں تو ایک چیز دی بھی کمی کیتی، نماز نہیں پڑھی، اگر وہ صاحب استطاعت ہے تو زکوٰۃ نہیں دیتی، اگر وہ صحت مند ہے روزے رکھ سکتا ہے، نوجوان ہے تو روزے نہیں رکھے، اس ذات کتاب دے اتارنے والے دی قسم ہے، میرے پیغمبر نے فرمایا وہ دا ایمان کامل نہیں، وہ ایماندار نہیں۔ دوستو جے کوئی ایماندار نہیں تے دجے ساڈے عام لفظاں دا ہی کی گے وہ بے ایمان ہے، تے بے ایمان نو کوئی لاگے کھلون دیندا نہیں، بے ایمان نہ کوئی کاروبار نہیں کردا، بے ایمان نو کوئی اپنے معاشرے کی عزت نہیں دیندا، بے ایمان دے نال کوئی چلن نو تیار نہیں ہےگا۔ محترم انہاں چیزاں دا اہتمام کرنا بہت ضروری ہے، اے بڑیاں پر رحمت کریاں انہاں نو ایویں نہ گزارو، اے اپنا قیمتی ٹائم اپنی زندگی دے قیمتی لمحات موبائل تے ویکھ کے نہ گزارو، اے لگو لہو وچ نہ گزارو،
اے اللہ دی عبادت وچ گزارو جس طرح اللہ دے رسول نے ساڈے واسطے حکم فرمایا اپنی زندگیاں نو اللہ دے رسول دے حکم دے مطابق گزارن دی توفیق عطا فرماؤ میں جو کچھ بیان کیتا اللہ نو اپنی بارگاہ وچ قبول فرما کے تہاڈا تے میرا ایتھے بہنا قبول فرمائے واخر دعوانا الحمدللہ رب العالمین الحمدللہ رب العالمین حمدا کثیرا طیبا مبارکا فی یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک سبحان اللہ وبحمدہ عدد خلقہ ورضا نفسہ وزینت عرشہ ومداد کلماتہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وکفر عنا سیئاتنا وتوفنا مع الابرار ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعین واجعلنا للمتقین اماما اللهم اغفر للمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات للأحیاء منهم والاموات ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار اللهم اشف انت الشافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللهم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللهم اجرنا من النار اللهم انا نسألک الجنۃ الفردوس ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی نبی محمد وآلہ وصحبہ اجمعین.